مناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقك طوعا وتمتعه فيها طويلا. رب صل على محمد وعلى محمد وعجل فرجهم صلوات. ہمارے فرش آزادی قبولیت واسطے مومنین و مومنات دے عزت رزق اور بخت اضافے واسطے بھائی غزنفر عباس انہاں دے وقت واسطے مرحومین دے تسکین ارواح واسطے امام زمان دے جلد ظہور واسطے مل کے صلوات. اللہم صل علی محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله Mashallah, la hawla wa la quwwata illa billah al-aliyyil azim. Alhamdulillah, alladhi nawwara qulubana صاحب الحسين صلوات. امام فرمان المختار کو آنکھیں بیمار ہم تیرے کول میا سگدا میں شام دکھ دی ہل گیا سر تاج سہان سگدا ابراہیم قدمہ دے جھنے ہاتھ جوڑ کے دے مولا ڈھیر سارے قاتل مری گئے او جوانو امام دیوار دا سر لے رو رو کے پیدن توڑے لکھ قاتل تھی قتل ونجے تو میڈا اکبریاں نہیں سکدا بازار درش پوپیاں دیاں پیچیاں تے سجاد بھلا نہیں سکدا اما بعد بسم اللہ الرحمن الرحیم. قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ذکر علی عبادہ وحب علی عبادہ سلوات. مالک تمام احباب اہل بیت دا ذکر پاکی ٹورایا قبول اور منظور فرمائے جگہ امیل استوے کے مالک ہر سانس عبادت شمار فرمائے اور اس داجر عظیم عطا فرمائے. مسجد نبوی صحابہ دا رش تل دھرن دی جگہ نہیں حضور دا پہلا پہلا خطاب ہے. حضور بولن دا ارادہ کر دے پیسن یا مسلمانہ نوے نوے مسلمانہ بوری دے وچ بند کی تو ہے کہ انسان حضور دے سامنے لیا کے رکھیا. سرکار فرمائے کون ہے انہیں کہ یہ یہودی ہے تے بوری دے وچ بند کیوں کیتے نے جی توڑا دشمن ہے.
فرمان لگے ہمیں میرا دشمن ہے انسانیت دی توحید نہ کرو پہلے اس نو بوری جو بہر کڑو اللہ زندگی دراز فرماوے بار کڑے گیا حضور فرمان لگے کی جرم ہے یا رسول اللہ شاعر ہے توڑے خلاف کلام لکھ دے تیس دی آواز بڑی خوبصورت ہے یہ لوگوں نو پھر او سناندہ بھی ہے لوگوں نو توڑے خلاف کر دے حضور فرمائے اگے کی اکھنا چاہدے انہاں کہ یا رسول اللہ اس نو سزا دے ہو کی سزا دے ہاں یا رسول اللہ دی زبان کٹ دے ہو زبان نہیں ہوئے گی کم از کم لوگوں نو سنائے گا نہیں فرمان لگے ٹھیک ہے زبان کٹ دینے ہاں یا علی جی بادشاہ جاؤ اس نو نال لے جاؤ دی زبان کٹ دے ہو سرکار فرمایا بھئی نال لے لیا تھوڑا جے ٹوریا اس ذہن خیال آیا بھی کوئی ہور ہوندا تے چھوڑ دیندا علی کسے نو چھوڑدا نہیں جسم اس دا کمدا پیا ہے کب کبھی تاری اللہ نہ کرے کسے نو سزائے موت ہوئے جدو پھر وہ قیدی نو اتھے لے کے جاندے کنہاں دی لتاں جو جان نکل جاندی کئی بیچارے اون جتنے تڑپ رہے ہوندے سرکار دا ایک مقام تے آ کے قدم مبارک رکے پیچھے مڑ کے ڈٹھا تے اس دا جسم کمدا پیا ہے اندرو گھبرایا ڈریا جسم کمدا پیا ہے میرے آقا اس دے قریب آ کے مونڈے تے ہتھ رکھ کے فرمان لگے پیاس لگی ہوئی پانی دیواں آکھن لگا جی پیاس لگی ہوئی ہے پانی دیو امام علی علیہ السلام اپنے ہاتھ تے پانی رکھ کے اس نو پیش کیتا ذہن ہی خیال ہے اس عادل امام نے پانی دیتا ہے زبان کٹ چھوڑنی سے دوسرا سوال میرے آقا کیتا بھوک لگی ہوئی آدھا جی ترے دن ہو گئے بھوکھا سرکار اپنی سواری دے نالو کھانا جدا کیتا فرمان لگے بیٹھ جا بیٹھ گیا آخر میں خود کھا لوا فرمند نہیں میں تین کھوانا ایک ایک لکمہ توڑ کے اس نو دے رہے ہیں کھا بھی رہے ہیں رو بھی رہے ہیں ذہن چ خیال ہے عادل امام میں کھوا پوا کے مار دے زبان اس کٹ دینی ہے آدھا جدو تیسرا سوال کیتا نا اس ویلے میں حیران ہویا امام نے فرمایا زیادہ راہ جیب چاہی آدھا جی آئی سہی نہ لٹ لیا ہے آدھا جیب چ پیسے بھی دیتے نے چوتھا سوال کیتا نے سواری ہے ہی کہ آئی سہی ہو بھی انہیں کولے انہوں دے قبضے بچے میرے آقا اس نے سواری بھی عطا فرمائی حسن شاہ جی تشریف فرمائن دعا فرمیسن مالک عزت رزق اور وقت چیز زیادہ اضافہ فرماوے اہل علم بھائی تشریف فرما ہو قدیم تو سنن والے ہو جملہ ایسا ہوئے تو پھر تھوڑا جہ بول دینا چوتھے نمبر تے فرمایا سواری اسے کہ اینا کولے اپنی سواری عطا فرما کے میرے آقا اس نے سوار کرا کے فرمان لگے جا ٹر جا علی دی طرف آزاد ہو گیا ہے اللہ سلامت رکھیں علی دی طرف آزاد ہو گیا ہے پچھے ویک بھی رہے ہے ٹر بھی رہے ہے ٹر گیا مولا واپس ہے یا علی زبان کٹ دیتی جی یا رسول اللہ کٹ دیتی بندہ یا رسول اللہ میں چھوڑ دیتا ہے کوئی بندہ اتھو اٹھیا کوئی اتھو اٹھیا نمے نمے مسلمان آئے انہاں کہا اے علی جس دے اتنے فضائل پڑ دین میرا اتھے بھی پھیرا ہے میرا آگے بھی پھیرا ہے پھیرا دا دشمن آئی اساں اتنی مشکل نال اسنو پکڑے آئی علی اسنو چھوڑ دیتا ہے یا رسول اللہ علی نو بھی سزا دیو نہیں تے اسی جے ایڈا پد کوئی نہیں کیتا پیچھے ہٹ دیا سرکار فرمائے ٹھیک ہے بھائی کل علی نو بھی سزا دیں گے اسلام کی پہلی سزا اسلام کی پہلی سزا ٹھیک ہے کل علی نو سزا دیں گے کریے بستی خان وادے خاندانہ چلان ہو گیا بھی کل لازمی مسجد چویا ہے علی نو سزا لبنی بلکہ ان کیوں نہ آکھاں بھی مصطفیٰ نے مرتضیٰ نو سزا دینی بھرا نے بھرا نو سزا دینی صاحب کتاب لکھی بھی جڑے کدی بھی مسجد وچ نہ آئے ہوں جڑے کدی نہ گئے ہوئے نہ بولے جی وہ بھی مسجد دروازے تک آ گئے غیر مسلم بھی مسجد دروازے تے آ گئے تل دھرن دی جگہ نہیں کھچا کچ بھرے ہویا
ہر کسی نے انتظار ہے ہن سزا سنان کئی بندے ارکا مار کے پے دین ہن بولن وی اپنی واری بول دے نہیں پے یاقوتی لباں نو میرے آقا حرکت دین دا ارادہ کر دے پے سن لوگاں ڈٹھا نقاب پوش ہے صفاں کراس کردا ہویا حضور دے سامنے آ کے ہاتھ جوڑ کے دے یا رسول اللہ اپنی سزا بعد سنانا پہلے میں توڑی شان وچ نعت لکھ کے لے آیا ذرا میرے کو او سن لو اس نقاب لہایا لوگاں ڈٹھا بندہ ہوئی ہے جس نے علی چھوڑے آئے اللہ حد سلامت رکھے ہاتھ جوڑ کے دے یا رسول اللہ میں تے کلمہ اس وقت دے ہی پڑھ لیا ہے جدو میں او تیرے ویر دے ہتھاں چو رزق دے پتھر پڑن سراج درود کلمے انہاں روڑاں بے زباناں نو کہیں دسیا جنہاں دے ہاتھ تے پتھر بول پاندے ہے فرمائے میں اس وقت دے کلمہ پڑھ لے پھر نعت سنائی مولا نے علی دا بازو بلند کیتا فرمان لگے لوگو اگر میں توانو آدا تسا تے کٹ کے لے آنی آئی علی نو میں اس واسطے آکھے علی کٹ بھی دیتی علی نوی عطا بھی فرما دیتی تو زبانہ بنی آئی آل محمد ذکر دا صدقین اگر دنیا علی دی عزت نو من جاندی قدیمی تھیں علی دیاں جنگلہ تے بازاراں چرل کے نمر دیاں کیا تھی پوندا جو وس پوندی یا بارش کر ببلا ہے نہ پانی منگدا نہ پتر گسدا بس تسیں ایویں دو منٹ میرے پاس ایک سمے مکا لیا نام ابراہیم مختار دسی پئیے پہلے پہلے غازی مولا دے قاتلن دے سر لے کے آیا دروازہ کھڑکایا اس میرے آقا سجاد بہرائن ابراہیم دے ضعیف گھر وہیں سجاد نواک مختار دسی پئی ہے معصوم فرمائیں دے لہیا سجاد میں قدمت جھن کے دے مولا تس ایڈے ضعیف ہو گئے ہو فرمان لگے کربلا مکا گئی اکبر دے جوانی کھا گئی توں ٹر جاویں تے چاچے نو آکھی تینو تخت مل گئے میری ماں اجن دھوپ تے بیٹھی ہے مختار ہرمل بغیر دا سر لہایا گھوڑے دی گردن نال بدھا مدینے آیا جی میں مختار دروازہ کھڑکایا ہے یوسف زہرا بہرا ہے مختار بھی آکھے ضعیف او چٹی داڑی والا گھر وہیں سجاد نو آک تیرا چاچا مختار آیا ہے لفظ تے نہیں تیر جڑے چل گیا امام ویکھ کے فرمندے نے چاچا لہیا سجاد مایا چاچا توں بھی نہیں پہچانیا فرمایا تھوڑی حالت ہو گئی تھوڑی کمر جھک گئی فرمان لگے میری اکبر کمر تروڑ گیا ہے میرا تھی گیا چمن تباہ ہے دربار دی پیشی ماما دی گئی جگر سجاد دا کھا ہے میں صدقے ہوں مختار سر قدم سٹن آدھے مولا پہچانے نے امام فرمندے نے کدی پھر آوا دے قاتل بھولن اے میرے علی اصغر دا قاتل مختار ہٹیا بہن امام فرمایا چاچا غریب سمجھائی کچھ منگے آ چاچا بھاوے شام دا لٹیا ہویا کوئی شے منگے آ مختار دے جے لازمی دین دے ہو ونج مانوا کو چھانت لگی ہوے میرے آقا دی رت ود گئی ہے رو کے آدھنے چاچا اوکھا سوال کیتے حکم دے جا نہیں منت دے جا ویندا ضرور آ امام اتھے جتے آلیا ربا بہن کولا کیا دن اما آچھا تے با چاچا مختار بی بی آدھی سجاد گرمی ڈاڑی چھانت لگوا جما چاچا ویندا پیا منا دے جے لازمی دین دے ونج مانو آگ چھانت لگی آوے بی بی آدھی سجاد اللہ دے نات دسا جڑے بارو آن دے منا دے تو چھانت جا تن کوئی نہیں آدھا تو رات نہ رو امام آدھے اما رات کی میں نہ رو شرابی دا دربار بھلدا نہیں آ بی بی آدھی بات میں نے ایویں لگ دے جی میں تیرے پیو دی لاش ہن وی دھوبت پئی ہوئی سبحان اللہ سبحان اللہ امام ہٹن بی بی دی نگاہ پئی بی بی آدھی سجاد
وات رات کیوں ود گئی اما چاند نہیں آئی بی بی آدی میں چاند بہنی بی بی آدی امی کلثوم جی بہنا بھر جائی نو چاند لے کے آوئی بی بی کولا کیا دی ربا میرا سلام اٹھئے میری سینٹ تبے کیا دنے جی آیا ساڑے ویڑے دی زہرا بی بی آدی آج زہرا بن کے نہیں میں دی بن کے آئیا میرا خالی نوالا میں میرا ایک سجاد رہ گیا بی بی آدی کرنا کیا ہے فرمایا میرے سوالان دے جواب دے بی بی حکم کرو بی بی آدی ایڈ سادھیاں دے پیکے کہندے نالوں دن بی بی آدی ما پیو نال بی بی آدی جیندہ ما پیو وی ناوے بی بی آدی نرو آواد دھیاں دے پیکے پھرا ما نالوں دن حکل مار کے بی بی آدی اللہ دن آت دسا جیندے غازی جائے پھرا آئی مارے ونیل آوازان دے نرو آواد دھیاں دے پیکے بھر جائیاں نالوں دن بی بی آدی تن حسین سمائیں کے پن لڑائیاں میں خالی نوالاویں میرا بیمار بچڑا ہے بی بی آدی در چھانت ونجڑا ہے منت لا سجاد نواک کفان لائے بسم اللہ کرام بسم اللہ کرام علی دی بیٹی راضی ہوئے ایک پاس والیا زینب سہارا دیتے جو جے پاس جناب ام کلثوم اجا قدم چھات نئے جڑیاں جھولیاں خالی ان جملے دا صدقہ مالک بر دوار صدے ہوئے ذکر دی قسم اجا قدم چھات نئے میری سین دمو آسمان دے پاسے پھر گیا رو رو کیا دیئے میرا اللہ جنہ کربلا چٹری آئی میں بادشاہ نالو عد کی دائی میں آکھائی جے تیجی سا میں چھانتے نبازا میں اسر دلاش نالو عد کی دائی تیجی سا میں پڑی نبیزا اگر چھانت جاواں وفا لی ران دی اگر زینب نو ہٹا ماں حیاء لی ران دی تیری ذات وعد وفا کرامن علی ذات میرے سہا مکا یا جملے آئین میری سین دی گرد لڑ دی لڑ دی علی دی دید مونڈے تی آکے جھڑ گئی بی بی آدی سجاد جل دی امام مر گئی امام مادی میت آکے جھڑ پی میڈے مولا کل لائے میری آلی سین دی لب پہ حل دی ہولی ہولی آواز پی آن دائی میری دھوپتے کبار بنا میں بچڑا ہوئے کربلوا حالے رہتے جنازہ